شیخ صاحب نے اصرار کیتا ہے اور حکم دیتا ہے، اس واسطے 2 اشعار سن لو، اس تو بعد انشاءاللہ شیخ صاحب دا خطاب شروع ہوئے گا۔ انہاں دی شفقت ہے، اللہ پاک انہاں دی محبت اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ کائنات دا سوہنا امام آیا، سارے کہہ لو ایک دفعہ، دعا کرو اللہ پاک قاری عبدالحفیظ رحمت اللہ علیہ دی قبر نو اللہ جنت اللہ پاک انہوں نے جنت دا بغیچہ، جنت دی کیاری بنائے۔ جنہاں نے پیارے پیارے پھول اور پیارے پیارے جملے لکھے، توجہ فرماؤ ذرا۔ کائنات دا کلا امام آیا، کائنات دا اچا امام آیا، کائنات دا سوہنا امام آیا، اور جد حسن تے رب وی ناز کرے، او دے نال کیڑا پرواز کرے۔ طٰہٰ یاسین مزمل دے پا رب کولو لقب تے شان آیا، کائنات دا سوہنا، سارے کو ذرا امام آیا، کائنات دا سوہنا امام آیا، کائنات دا اچا امام آیا، کائنات چو سچا امام آیا، جدی عظمتاں دی پہ تم گئی ہے، کائنات دا سوہنا امام آیا، بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پورے آ جاندا سی، اونا بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیام آیا، کائنات دا سوہنا امام آیا، کائنات دا اچا امام آیا۔